درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ او بھی چلا دے اسپیکر تھوڑا جا سیدھا کریا جبرانو۔ صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ چلدا پہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وأصحابہ وأزواجہ وعترتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم۔ رب اشرح لي صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔
یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ یہ آواز تھوڑی جی دیو، بالکل ہی کوئی نہیں، تھوڑی جی بتاؤ، کچھ نہیں ہوتا۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وأصحابک یا حبیب اللہ۔ امداد کن امداد کن از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر۔ فیض مرشد سے الہی قلب روشن کر میرا، مرشدی ابو الفیض باصفا کے واسطے۔ سلطان انبیاء کا نواسا حسین ہے، سلطان انبیاء کا نواسا حسین ہے، یہ راز کبریاء کا شناسا حسین ہے، سلطان انبیاء کا نواسا حسین ہے، یہ راز کبریاء کا شناسا حسین ہے، سلطان انبیاء کا نواسا حسین ہے، یہ راز کبریاء کا شناسا حسین ہے۔ سارے پڑھ لو، یہ راز کبریاء کا، یہ راز کبریاء کا شناسا، یہ راز کبریاء کا، کبریاء عز و جل یعنی اللہ دی ذات دے سارے رازاں دا شناسا جانن والا حسین ہے، یہ راز کبریاء کا شناسا۔ روتے ہیں ہم تو آج بھی اے یار اس لیے، روتے ہیں ہم تو آج بھی اے یار اس لیے، قدموں میں ہے فرات، قدموں میں ہے فرات، پیاسا حسین ہے، سلطان انبیاء کا نواسا حسین ہے،
بلند ہے رتبہ حسین کا اور بے مثل ہے جہان میں کنبہ حسین کا سلطان دو جہان ہے نانا حسین کا طاقت ہندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائیں دنیا تو پیاسے ٹر گئے اتے دین دنیا دے سائیں سلطان انبیاء کا نواسا حسین ہے یہ راز کبریاء کا شناسا حسین ہے بعد از حمد و ثنا درود لا محدود حسنین کریمین دے نانا جان زہرا دے بابا جان حضرت امام الانبیاء شاہ ہرد و سرا احمد مجتبہ حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کسبنا دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے دے بعد اللہ عز و جل دا احسان عظیم ہے کہ جس نے اج پھر تذکرہ حسین مرکزی جامعہ مسجد موتی کے اندر مل بیٹھ کے کرنے دا اور سنانے دی توفیق عطا فرمائی دعا ہے کہ اللہ رب العزت حق کہن دی کہہ کے عمل دی توفیق عطا فرمائی عزیزان گرامیم قدر وعدے دے مطابق آج انشاءاللہ العزیز کربلا تو بعد دے اور کربلا تو دمشق شام تک دا سفر دے اندر جو میرے امام علی مقام علیہ السلام تو کرامات ظاہر ہوئیں اور جو یزید دے دربار دے اندر ہویا اور اس حوالے دے نال آپ دے گوش گزار کچھ عرض کرانگا اللہ تبارک و تعالی حق ہی کہن دی توفیق عطا فرمائے حضور اسلام دے غلاموں میں آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دے اندر آیت کریمہ دے چند لفظ تلاوت کیتے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ حضور دے غلاموں جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے وہ زندہ ہوندے نے اللہ دی بارگاہ دے وچوں انہاں نوں رزق بھی عطا کیتا جاندا ہے ایک آیت دے اندر تو اللہ توجہ آپ احباب نے پہلے جمعے دے اندر بھی سماعت فرمائی اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم نے ارشاد فرمایا کہ جڑے میرے رستے دے اندر قتل کر دیتے جاندے نے انہاں نوں مردہ گمان بھی نہ کرو بلکہ وہ زندہ ہوندے نے تسی انہاں دی زندگی نوں سمجھ نہیں سکدے اس آیت کریمہ دے اندر اللہ رب العالمین نے فرمایا کہ جڑے میرے رستے دے اندر قتل کر دیتے جاندے نے وہ زندہ ہوندے نے بلکہ انہاں نوں رب دی بارگاہ دے وچوں رزق بھی ملدا ہے سبحان اللہ اور وہ رزق اے دنیا دا نہیں اے گندم والا اناج نہیں بلکہ اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندروں جنت دے وچوں انہاں نوں رزق عطا کیتا جاندا ہے تو پھر ایک کس دا تذکرہ ہے جو جنت دا سردار ہے جس دی ماں بھی جنت دی عورتاں دی سردار ہے جس دا باپ بھی جنت دا سردار ہے جس دا نانا جنت دا مالک ہے ہاں جی بلکہ اس دا نواسا ہے جس حسین دے نانے جانو باعث تخلیق کائنات فرمایا گیا اگر میرے حسین دے نانا جان دی اس دنیا دے اتے تشریف آوری نہ ہوندی تو کائنات دا ذرہ بھی نہ ہوندا خالق کائنات اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا تو جس حسین دے نانے دے واسطے کائنات نو بنایا گیا تو پھر او حسین تعارف دا محتاج نہیں ہے بلکہ اس نو تے کائنات دا ذرہ ذرہ جاندا ہے کہ اے اس نبی دا نواسا ہے کہ
جس دے واسطے انبیاء کرام بھی دعا کر دے گئے کہ یا اللہ سانو اس اپنے پیارے حبیب دا امتی ہی بنا دے، تو قیامت والے دن وہ تمام انبیاء کرام اس حسین دے نانے دی شفاعت دے منتظر ہون گے۔ تو کون حسین؟ جس حسین نے اتنیاں مصیبتاں چلیاں صرف اللہ دے دین واسطے، اللہ دے دین واسطے، اپنے نانے تے نازل ہون والے قرآن واسطے اور اپنے نانے دی شریعت مطہرہ نو بچان واسطے سب کچھ بھلیو قربان فرمایا۔ تو پھر بھی عرض کیتا کہ تیرا دتا تینوں دتا تیرے اتو واریا۔ ہاں جی، عرض کیتا کہ یا مالک میرا اپنا تے کچھ بھی نہیں، قاسم دتا تے وہ بھی تو عطا فرمایا، عباس ورگا وفادار ویر عطا فرمایا، تو یا اللہ وہ بھی تو ہی عطا فرمایا۔ اونوں محمد بانجے عطا کیتے تے وہ بھی یا اللہ تو ہی عطا کیتے۔ یا اللہ اگر اصغر علی اکبر ابو بکر عمر عثمان اے سارے اگر ویر عطا فرمائے تے مالک تو ہی عطا کیتے، تیری عطا کردہ نعمتاں تے رحمتاں میرے مالک میرے کول تے اپنا کچھ بھی نہیں، بلکہ میرے کول تے اپنی جان بھی نہیں، اس جان دا بھی مالک تو ہے میرے مالک۔ اگر جان لے کے بھی تو راضی ہونا تے میرے مالک میں اپنی جان بھی تیرے نبی دے دین تو وار دیاں، تو راضی ہو جا۔ آج اگر بندہ نماز پڑھ دے وہ بھی اس سے واسطے پڑھ دے کہ میرا رب راضی ہو جائے، اگر کوئی تبلیغ کرتا ہے تو وہ بھی اس واسطے کہ مالک راضی ہو جائے، کوئی صدقہ و خیرات کرتا ہے، کوئی مسجد دی تعمیر کرتا ہے، کوئی جو بھی نیکی دا کام کرتا ہے وہ دے ذہن دے اندر یہی ہوندی ہے کہ رب راضی ہو جائے۔ ہاں جی، چاہے وہ جس فرقے دے نال بھی تعلق رکھنے والا ہے، لیکن حضور دے غلاموں اے تے او حسین ہے کہ جس دے واسطے رب کائنات نے فرمایا کہ اے پیارے حسین جے تیرے نانے دی زبان اقدس دے وچوں یہ جملے نکلے تو میں بھی تیرے واسطے تیرے نال محبت کرنا۔ حضور دے غلاموں تو پھر اس حسین دا تذکرہ اسی انہاں دے غم دے اندر کی شریک ہونا ہے۔ ہاں جی، یقیناً اگر میں اس طرف چلا جاؤں ایک علیحدہ ٹاپک ہے، علیحدہ ایک موضوع ہے کہ اسی حسین دے نال کتنی محبت کرنے ہیں۔ اگر صرف اور صرف ان لفظاں تے میں بولاں تو حضور دا کرم ہو جائے جے تو پھر گھنٹہ ڈیڑھ تو میں آسانی دے نال بول سکنا کہ اسی حسین دے نال کتنی محبت کرنے ہیں۔ ہاں جی، بہرحال حضور علیہ السلام دے غلاموں حسین او ہے کہ جس نو شہادت دے مقام تو بعد ہی رزق نہیں ملدا، اے تے او حسین ہے جس نو جیوندیاں بھی میرا رب رزق عطا کردا سی جنت دا۔ ہاں جی، آپ احباب نے سنیا، میں غالباً اج تو 2 جمعے پیچھے عرض کیتا سی، حضرت امام زین العابدین پاک نے عرض کیتا کہ ابا حضور مینوں انگور کھان دی حاجت ہے۔ حضرت امام حسین علیہ السلام نے اس ممبر تے جس تے نانے نے بہ کے انگوراں دے گچھے نو ہاتھ پا کے دے ہاتھ چھوڑ دیتا، اس حسین نے اس گچھے نو ہاتھ پا کے توڑ کے تے اپنے بیٹے نو عطا فرما دیتے۔ ہاں جی، اے تے حسین اس عظمت دا نام ہے۔ تو حضور علیہ السلام دے غلاموں کربلا دے اندر جو میرے امام علی مقام دے نال ظلم ہویا اور انہاں دنیا دے کتیاں نے میرے امام علی مقام دے نال ظلم و زیادتی کیتیاں، حضرت امام علی مقام دی شہادت تو بعد انہاں ظالماں نے تھی بس نہیں کیتی کہ آپ دا سر انور مبارک جسم اطہر تو جدا کر کے بس کر دیتی ہوئے، نہیں، انہاں ظالماں نے میرے امام علی مقام دے جسم نو گھوڑے دیاں ٹاپاں دے نال روندیا اور شہدائے کربلا دے انہاں مقدس لاشیاں نو اپنے گھوڑے دیاں ٹاپاں دے نال روندیا، اور پھر انہوں نے جو ظلم و زیادتیاں کیتیاں وہ ساڈے کولوں بیان نہیں ہوندیاں، نہ اسی انہاں چیزاں دے قائل ہاں۔ تاریخ جھوٹی بھی ہو سکتی ہے، تاریخ ہے جھوٹی بھی ہو سکتی ہے، لیکن میرے پاک امام دی زبان دے وچوں نکلیا جملہ بدل سکدا۔ اسی انہاں روایتاں دے قائل ہاں جس دے اندر میرے پاک امام دی عظمت بلند ہوئے،
جس روایت دے اندر میرے پاک امام دی شان بدائی جائے اسی انہاں دے قائل ہاں، اسی انہاں دے قائل نہیں کہ پاک بیبیاں دے سراں تو چادراں کھچ لیاں گئیاں، نہ نہ نہ، اے تے امتحان سی، لیکن اے چیز میرا رب بھی برداشت نہیں سی کر سکدا۔ اے میں برملا کہنا، چاہے کوئی تقریر ریکارڈ ہو گئی ہے، ہو رہی ہے، فیس بک تے بھی چڑھ دیئے، یوٹیوب تے بھی چڑھ دیئے اور دیگر چینلاں تے بھی چل دیئے، حضور دے غلاموں اسی اے گوارا نہیں کر دے کوئی خطیب مقرر اس دے اے جملے غلط ہوندے کہ والیاں کن دے اندروں کھچیاں گئیاں اور چنیاں سراں تو کھچ لیاں گئیاں، نہیں، جیڑا رب اگر زہرہ دے سر مبارک دا ایک وال ننگا ہوئے تے سورج چڑھنا گوارا نہ کرے، اور اس وقت میرے رب دا عرش زمین تے گر جاندہ اگر ایسا ہوندہ۔ بہرحال انہاں ظالمہ نے ظلم دی انتہا کی تھی، میرے پاک حسین نے تے میرے پاک حسین دے خاندان نے صبر دی انتہا کی تھی، صبر دی انتہا کی تھی۔ حضور دے غلاموں انہوں نے پھر چاہیا خیمے دی طرف آئے، میرے امام علی مقام نے پہلے تو ہی اپنے خیمے دے 4 چفیرے خندق کھودی اور انہوں دے اندر اگ جلائی۔ ایک ظالم او اس واسطے کہ جیڑے ظالم اج نبی دے کندھیاں تے سوار ہون والے دا حیا نہیں کر رہے تے انہاں نوں پیچھے دا کیڑا پاس رہنا ہے۔ تو ایک ظالم دنیا دا کتا بولیا کہ حسین نہ تا جیوندے ہی دنیا تے ہی اگ نو پسند کیتا ہے، مرن تو بعد اگ دا کی بنے گا؟ میرے امام علی مقام نے دی زبان مبارک ویکھ، اے میرے امام دی عظمت تے شان ہے، ایک باری ذرا کہہ سبحان اللہ بولیا کرو، اللہ پاک کے زبانہ صدا سلامت رکھے، اتنی محبت والے بندہ نو بولنا ہی چاہیے۔ میرے پاک امام نے پھر رب دی بارگاہ دے وچ عرض کیتا، یا اللہ اس نے تیرے نبی دے نواسے نو جہنمی کیا ہے، اے دنیا دے اتے جل کے مر جائے۔ اور اتنی گل کہہ کہ او واپس ہٹیا تے میرے امام دی زبان چو اتنے جملے نکلے، دیگر کتب دے اندر موجود ہے۔ اللہ اکبر، جس طرح ہی وہ واپس مڑن لگا گھوڑا تیز ہویا، گھوڑے تو ڈگا، او دا پیر رکاب دے اندر پھنس گیا، رکاب دے اندر اس دا پاؤں پھنس گیا اور گھوڑا اتنا دوڑیا، وہ گھوڑے نو روکنا چاہتا سی لیکن گھوڑا نہ روکیا۔ اس نے جا کے اس اگ دے اندر جیڑی اگ انہوں اس نے حسین پاک دے واسطے کیا سی کہ حسین نے اس اگ نو دنیا تے ہی اپنے واسطے منتخب کر لیا، اور گھوڑا دوڑیا اس اگ دے اندر جا کے سٹیا تو دا پیر رکاب چو نکل گیا، اور میرے رب نے اس نو دنیا دے اتے ہی جلا کے راکھ کر دیتا کہ خبردار دنیا دیا کمینیاں تے کتیا، تیری زبان تو میرے حسین واسطے ایسے جملے نکلن، جہنم دی اگ تے دور ہے، تینوں دنیا دی اگ دے اندر ہی ساڑ کے راکھ کر دیاں گا۔ انہاں ظالمہ دنیا دے کتیاں نو پھر بھی نہ پتہ چلیا کہ حسین کیڑی عظمت دا مالک ہے، حسین کیڑی شان دا مالک ہے۔ حضور دے غلاموں اے دن گزریا، رات آئی، تو آؤ حضور دے غلاموں گلاں ڈھیر ساریاں نے، میں اختصار دے نال چلدا جاواں گا۔ حضور دے غلاموں میں اپنی تعریف نہیں بلکہ ساڈا سارا دی اے محبت تے صاحب دی یہ عقیدت ہے کہ اسی جس وقت بھی ذکر حسین سننے ہاں، حسین پاک دے مصائب پڑھنے ہاں یا سننے ہاں کربلا دے مصائب، ساڈیاں اکھاں وچوں آنسو بے ساختہ ہی آ جاندے ہیں، کیونکہ ایک غم ہی ایسا ہے، ایک غم حسین ہے۔ غم حسین دے اندر رونا تو میرے پاک نبی دی بھی سنت ہے، ہائے غم حسین دے اندر چپ نہ بیا کرو، غم حسین دے اندر رونا میرے مصطفیٰ دی سنت ہے، میرے پاک امام دی بہن سیدہ زینب دی سنت ہے، میرے پاک امام دی ماں زہرا دی سنت ہے۔ غم حسین دے اندر آنسو بہانا مولا علی دی سنت ہے، اور اسی ہائے وائے نہیں کر دے، اسی پٹ دے نہیں ہاں، کیونکہ اے تے میرے نبی دا فرمان ہے۔ اور جان لگیا میرے پاک امام نے دسیا کہ بہن سیدہ زینب میرے نانے نے آکھیا کہ چہرے نوچن والا ساڈے وچوں نہیں ہو سکدا، تے اسی تے آپ دی آل پاکاں ساڈا اے کیڑا کام ہے۔
تے آؤ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اس زینب دا تذکرہ کریے جس زینب نے پھر حسین تو بعد امتحان دیتا اور جویں بھرا نوں کامیاب ہوندیاں ویکھیا اوویں آپ بھی کامیاب ہو گئیاں۔ تے آؤ میرے پاک امام دے ذکر سنن والے ہو، اس مرکزی جامعہ مسجد موتی دے اندر بہ کے حضرت امام علی مقام دا تذکرہ سننے والو، حضرت سیدہ زینب پاک نے جناب والا جدو اپنے ویر حضرت امام حسین نو کربلا دے اندر قربان ہوندا ویکھیا، میرے پاک امام دا بھی بیٹا شہزادہ جناب زین العابدین آپ بستر علالت تے موجود نے، اور جناب والا میں اس کتاب دے اندر پڑھیا وے ہونی پڑھ رہا سا، اس کتاب دے اندر موجود ہے میرے پاک امام علی مقام دا گھوڑا مبارک جناب والا اس کربلا دے میدان دے اندر دوڑ داوے، جدو میرے پاک امام علی مقام گھوڑے تو زمین تے تشریف لے آئے، آپ دا سر انور شہید کر دیتا گیا، آپ دا سر انور جناب والا جس میں نازنین تو جدا کر دیتا گیا وے، او شمر لعین اور شمر لعین آپ دے سر اقدس نو جدا کر کے اور ابن عمر بن سعد دے کو لے کے چلا گیا، اور جناب والا آؤ بڑی توجہ چاہنا وا حضرت امام علی مقام دا گھوڑا کربلا دے میدان دے اندر جناب والا چکر لاندا ہے پیا، چکر لا کے آگے امام علی مقام دی بارگاہ دے اندر حاضر ہو جاندا وے، آپ دے خون پاک دے نال اپنے سر مبارک نو اپنے سر نو بھگو لیندا وے، اور پھر جناب والا ہن آندا وے اور دوڑدا ہویا خیمے دے اندر آندا وے، حضرت سیدہ زینب پاک دی بارگاہ دے اندر آ کے ہن آندا وے، اور میرے پاک امام دی بہن سیدہ زینب خیمے دے وچوں جات لا کے رد کر دیاں نے، او کوڑے آہا میرے امام دا جسم مبارک کتھے چھوڑ کے آ گیا میں، لے کے گیا میں واپس کیوں نہیں لے کے آیا؟ آپ دیاں ہائیں نکل گئیاں نے، اکھاں دے وچ ہنجو آ جاندے نے جناب والا، اور میرے پاک امام دا پتر امام زین العابدین خیمے چوں باہر آندے نے، اٹھن دی طاقت تے نہیں ہے، بہرحال جناب والا اٹھ کے باہر آندے نے، جناب آ کے گھوڑے نو کہندے نے او گھوڑیا نام بھی آپ دا مرتجز آپ دے گھوڑے دا نام ہے، آپ بول کے کہندے نے گھوڑے میرے امام میرے ابا جان دا جسم کتے چھوڑ کے آ گیا میں، خیمے دے اندر ایک کوہرام مچ جاندا وے، اور گھوڑا ہن آندا ہویا انہاں کوفیاں لا یوفیاں دے صفاں دے اندر داخل ہوندا وے، انہاں نو جناب والا کٹدا وے، انہاں نو اپنے جناب والا پیراں دے نال انہاں نو روندا وے، 26 کوفیاں نو لا یوفیاں نو فنار کردا ہویا، پھر امام پاک دی بارگاہ دے اندر حاضر ہو گیا، پھر جناب والا امام پاک دے خون مبارک نو اپنے سر انور دے نال لاندا وے، اپنے چہرے دے اوتے ملدا وے، اور جناب والا میرے پاک امام علی مقام دے غلاموں اے تذکرہ کربلا سننے والوں مرکزی جامعہ مسجد موتی دے اندر بیٹھ کے ذکر حسین اور مصائب کربلا سننے والوں بڑی توجہ دا طالبہ، پھر بڑی لمبی طویل اس گھوڑے دی بھی بڑی داستان ہے، پھر جناب والا اتنے لوگوں نو فنار کر دیا ہویا، اور فرات دے اندر غوطہ لایا، اور فرات دے اندر غوطہ کر لاندیا کوفیاں بھی ویکھیا وے، میرے امام دے اہل بیت نے بھی ویکھیا وے، لیکن فرات دے اندروں نکل دیا حسین دے کوڑے نو کسے نے ڈٹھا ہی نہیں ہے۔ ایک کوڑا فرات دے اندر غوطہ لایا اور فرات دے اندر داخل ہوندیاں تے سب نے ویکھیا، لیکن واپس آندیاں نہیں کسے نے ویکھیا۔ رات ہو گئی جناب والا، میرے امام پاک دی پیاری امشیر سیدہ زینب دا ہن امتحان شروع ہوئے، پھر تلوار لے کے ساری رات میرے امام دے لاشے تے کھڑے ہو کے پہرا دیتا وے، میرے امام علی مقام دے لاشے تے کھڑا ہو کے آپ پہرا دے رہی نے جناب والا۔ ہر دور کے بلند خیالوں سے پوچھ لو انسانیت کے نام پر کیا کر گئے حسین، انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ میرے پاک امام علی مقام دے لاشے دا پارا دے رہی نے، کون پارا دے رہی ہے جناب والا؟ آج سیدہ زینب پاک نے حیدر کرار والی تلوار پکڑی ہے اور جناب والا پارا دے رہی نے، میرے امام پاک دا شہزادہ ہے امام زین العابدین بستر علالت تے موجود نے جناب والا، اٹھن دی جرت نہیں ہے، پر پھر بھی پکار کے کہندے نے نہیں پھوپھو جان اگر مینوں اجازت ہوئے اج میں اپنے باپ دے لاشے دا پارا دے لاواں، اج اپنے ویراں
راں دے لاشے دے پارے دے لواں میرے پاک امام دی بہن سیدہ زینب نے فرمایا نانا پترا دن محمد کے لیے زہرا کے لیے راتیں ہیں تیری خدمت کے لیے کتنی بڑی ذاتیں ہیں آئے جبریل امی جھولا جھلانے کے لیے سچ تو یہ ہے کہ بڑے گھر کی بڑی باتیں ہیں اج عرشہ والے تیری پھپھی دے پارے نو ویکھ لین اج زمین والے تیری پھپھی دے اس پارے نو ویکھ لین جناب والا قربان جاواں میرے پاک امام دی بہن سیدہ زینب نے ساری رات پارا دیتا وے ایک آن والا ہی آندا وے گھوڑے دے چلن دی آواز آندی وے ہر طرف اندھیرا ہی اندھیرا چھا گیا وے ہر طرف اندھیرا وے جناب والا آسمان تے تارے نہیں نکلے 10 محرم دی رات ہے 10 محرم دا دن نے 11 دی رات ہے ذرا مسلمانہ اج بھی 10 دی رات بھی ہوندی ہے اور جناب والا 11 دی رات بھی ہوندی ہے چند بھی پورے جوبن تے ہون دی کوشش کردہ وے چند دی بھی پوری روشنی ہوندی وے تاریاں دی بھی پوری لو ہوندی ہے لیکن قربان جاواں زہرا دی جائی دے پارے تو اس رات نہ کوئی چند دی روشنی ہے نہ کوئی تاریاں دی لو ہے میں آکھیا اے میرے پاک امام دی بہن سیدہ زینب اج کی وجہ وے اج تارے لو نہیں وکھا رہے چند اپنی جناب والا روشنی نو ظاہر نہیں کر رہا اس رات نو میرے پاک امام دی بہن سیدہ زینب فرما دیا نے میں کی ویڈی ماں جنات دے رون دیا آوازاں سننی ماں میں جنات دے رون دیا آوازاں سننی ماں او در جناب والا آسمان دے ملائکہ دیا رون دیا آوازاں سننی ماں جناب والا میں کی رون دیا آوازاں سن کے پریشان تے ہونی ماں پر کی کراں جناب والا ایتھوں میرے تو شہر مدینہ دور ہے میں جناب والا اپنے خاندان تو دورا اپنے وطن تو دورا اپنے نانے دے شہر تو دورا پر میں آج کیڑیاں گلاں سنو دی جاواں میں قربان جاواں میرے پاک امام دی بہن سیدہ زینب فرما دیا نے گھوڑے دے چلن دی آواز ہوندی وے لیکن جناب والا گھوڑے دی آوازاں ہوندیاں نے لیکن سوار نظر نہیں آوندا میں جناب والا بول کے آنی آن والیا کیڑا میں ذرا ہوش نہ لاوی اگے آن دی جرت نہ کری اپنا رستہ تبدیل کر لا اگر اگے جانا چاہنا بھی اپنا رستہ تبدیل کر لا تینوں پتہ نہیں اج کربلا دا منظر ہے تیرے نبی دے آن والیا میرے نبی دے دوترے ستے نے میرے شہزادے سو رہے نے اور جناب والا ایتھے شہداء دے لاشے پے ہونے نبی دے خاندان دے لاشے پے ہونے جناب والا کوئی آن والا آواز نہیں دے رہا وے آواز نہیں آ رہی جڑا آن والا بندہ ہوندا وے او بول کے تا دسدا کوئی نہیں لیکن جدو قریب آ گیا وے او دو کیا جناب والا اے پیاری زینب میں کوئی دنیا دار نہیں ہاں میں کسے جناب والا کوفیاں دے نال تعلق رکھن والا نہیں ہاں میں کسے اور خاندان دے نال تعلق نہیں رکھن والا بلکہ میں جناب والا میں حسین دا پاپا علی وا اور زہرا دا شوہرا اور جناب والا تیرا باپ علی وا میرے پاک امام دی بہن سیدہ زینب دی ہجکی بن گئی فرمایا بابا اس ویلے کتے سائیں جدو میرے آنو محمد قربان ہو رہے سن بابا او دو کتے سائیں میں شکوا نہیں کر دی میں جناب والا تو اڈی بارگاہ دے اندر ادبن گزارش کر رہی وا او دو کتے ساں جتوں میرے آنو محمد قربان ہو رہے سن میرے ویر عباس دا بازو قلم ہو رہے سن اس ویلے کتے ساں جناب والا میرے پاک امام دی بہن سیدہ زینب نے اپنے باپے دی بارگاہ دے وچ التجاواں کیتیاں نے کلیجہ بندے دا پھٹ جاندا وے اگر وہ گفتگو بیان کیتی جاوے میرے پاک علی نے عرض کی فرمایا نہیں اے پیاری بیٹی میں سارا کچھ تیرے نانے دے نال کندھے دے نال کندھا لا کے کھڑا ہو کے ویکھ رہا سا میرا پتر حسین قربان کیویں ہو رہا وے میرے آنو محمد اج کس طرح دین دی قربانی دے رہے ہیں میرے جناب والا قاسم و عباس کس طرح قربان ہو رہے ہیں اور میں بھی اس ویلے اپنے رب خالق کائنات دی بارگاہ دے اندر اے عرض کر رہا سا قاسم و عباس دے کے سید پھر بھی نہ ہاریا قاسم و عباس دے کے سید پھر بھی نہ ہاریا تیرا دیتا تینوں دیتا تیرے اتوں واریا
پیاری بیٹی اس ویلے بھی میں اپنے حسین دا امتحان ویندا سا پیا، اپنے عباس پتر دا امتحان ویندا سا پیا، ابو بکر دا امتحان ویندا پیا سا، عمر بن علی دا امتحان ویندا پیا سا، عثمان بن علی دا امتحان ویندا پیا سا، جعفر بن علی دا امتحان ویندا پیا سا۔ میرے پترانو انہاں دے نانے نے کیسی پیاری کیتی اور کیوں جا امتحان دے کے جا رہے ہیں۔ خدا دی عزت دی قسم میرے پاک امام نے، میرے پاک علی پاک نے اپنی پیاری بیٹی نو پھر بھی صبر دی تلقین کی تھی۔ فرمایا پترا صبر کر، تیرا نانا تو اڈا بھی انتظار کر رہا اور تیرے ویران دا بھی انتظار کر رہا۔ المختصر ایک قافلہ چلیا، صبح ہوئی، ابن عمر بن سعد نے حضرت امام حسین علیہ السلام دا سر انور، حضرت غازی عباس دا سر انور اے خولی دے اور شمر دے حوالے کیتا، انہاں نو ٹور دیتا۔ صبح ہوئی 11 محرم سی، اور اس 11 محرم نو انہاں ظالمہ نے، دنیا دے کتیاں نے اپنے یزیدیاں دے تے جنازے انہاں کرا لے، پر اج او بے گورو کفن پہنے جنہاں دے شریعت دے اتے بندہ عمل کر کے تے ولی بن جاندہ ہے، جنہ دی شریعت، جنہ دے نانے دی شریعت دے اتے بندہ عمل کر کے دنیا نو بھی بہتر کر جاندہ ہے تے آخرت بھی بہتر ہو جاندی ہے۔ اج اس حسین دا جس میں اطہر بے گورو کفن پیا ہویا ہے، جنازے پڑھنے والا کوئی نہیں، انہاں ظالمہ نے اپنے سارے دے جنازے پڑھ لے۔ بہرحال اگو صبح ہوئی تو قریب دیاں بستیاں والیاں نے آ کے لاشے سہان کے پہچان کے حضرت امام حسین اور آپ دے خاندان پاک نہ تعلق رکھنے والے سارے دے لاشیں نو اکٹھیاں کر کے انہاں تے جنازے بھی پڑھے اور انہاں نو دفنایا کفنایا بھی، اور حضرت امام علی مقام دا سر انور نیزے دی نوک دے اٹھا کے اس نو روانہ کیتا گیا، اور حضور دے غلاموں حضرت امام زین العابدین نو بیڑیاں پہنا دیتیاں گئیاں، ہاتھ کڑیاں لا دیتیاں گئیاں، اور انہاں ظالمہ نے پھر اس قافلے نو روانہ کیتا۔ اور کافی روایات نے جنہاں نو میں ترک کر کے اگے بڑھ رہا۔ حضور دے غلاموں، ہو سکتا ہے ایک ہی واقعہ عرض کرا تے ٹائم پورا ہو جائے، اگلا جمعہ بھی انشاءاللہ اس سے تی ہوئے گا، یزید دا انجام اور مدینہ پاک اگلا جمعہ انشاءاللہ۔ بہرحال حضور دے غلاموں، قافلہ چلیا، میرے پاک امام روانہ ہوئے کربلا دے وچوں، جس طرح روانہ ہوئے خدا دی عزت دی قسم چیخ و پکار دے اندر اور اس بحرام دے اندر میرے پاک امام دا پھر اے لٹیا ہویا قافلہ واپس۔ علماء تے کہندے کہ تے لٹیا ہویا لفظ نہیں بولنا چاہیے، لیکن میرے پاک امام دا گھرانہ، میرے پاک امام دا پاک خاندان جس تے جوان علی اکبر دی جوانی لٹ گئی، علی اصغر اس تے کربلا دے اندر رہ گئے، جوان سارے کربلا دے اندر رہ گئے۔ پھر کی کیتا گیا، ہاتھ کڑیاں لگی آئیاں اور جناب والا پیران دے اندر بیڑیاں پہنا دیتیاں گئیاں۔ حضرت زین العابدین پاک اور بیبیاں پاک ننگیاں کوہانہ دے اتے بٹھا کے کوفہ تے دمشق تو جناب والا اے قافلہ ٹور دیتا گیا۔ حضرت امام زین العابدین دے ہاتھ دے اندر او نیزہ پکڑا دیتا گیا حضرت امام حسین دے سر انور والا۔ تو حضور دے غلاموں، ایک قافلہ چلیا، تو قافلہ کیڑا ہے؟ ایک وریہ سارے مل کے پڑھا گیا سی۔ سلطان انبیاء کا نواسا حسین ہے، اے اج کدا قافلہ ٹرے آوے، میرے امام علی مقام دا قافلہ ٹرے آوے، کون حسین ہے؟ سلطان انبیاء کا نواسا، سلطان انبیاء کا نواسا، یہ راز کبریا کا شناسا، روتے ہیں ہم تو آج بھی اے یار اس لیے، قدموں میں ہے فرات پیاسے حسین گئے، قدموں میں ہے فرات پیاسے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلامہ، ایک قافلہ چلے آوے، میرے پاک امام زین العابدین دے ہاتھ دے اندر حسین پاک دے سر انور والا اے نیزہ پکڑا دیتا گیا وے، اے جناب والا سفر چلدا گیا وے، سفر چلدا گیا وے، رات ہو گئی وے، 12ویں دی رات ہے، 11 دا دن نے،
11 دا دن نے 12ویں دی رات آ گئی رستے دے اندر رات ہوئی ایک کیڑے بچے بول رہے ہیں بہرحال حضور دے غلاموں رستے دے اندر ایک گرجا آیا اس گرجے دے کول میرے پاک امام دے سر انور دو ٹیک لگا کے تو سارے ایک کوفی لا یوفی آرام پہ کر دیں میرے پاک امام دے گھر والے بھی آرام کر رہے ہیں اور راہب وہ پادری تورات دی تلاوت کر رہے ہیں میرے پاک امام علی مقام حضرت امام حسین علیہ السلام نے جس وقت یہ دیکھیا کہ یہ راہب تورات دی اجے بھی تلاوت کر رہے ہیں میں سر کا دے واسطے دیتا کہ آؤ میرے پاک امام دے غلاموں ذکر حسین سننے والوں اور جناب والا موتی مرکزی مسجد دے اندر بہ کے آل بیت دی محبت دے اندر آپ دا ذکر سننے والوں میرے پاک امام دی آواز سر انور دے اندروں تسبیح و تحلیل دیاں آواز آ رہی ہیں کدھر جناب والا قرآن دیاں آواز آ رہی ہیں سبحان ربی العالی دیاں آواز آ رہی ہیں سبحان ربی العظیم دیاں آواز آ رہی ہیں میرے پاک امام علی مقام دے سر انور نے جس وقت اس دی تورات دی تلاوت سنیے اور جناب والا کہہ رہا بے او تلاوت میرے پاک امام دے سر انور نے سلام دیا آواز آ رہی ہے السلام علیکہ یا ابا عبداللہ الحسین اور راہب نے یہ آواز سنی میں پھر جناب والا اور راہب نے آوازہ سنیا نے کی کہندہ وے راہب نے کیا بیسل قوما انتم لوکانا بیسل للمسیح ولدن ولا سکنا ہو آہادت نہ ہو اور جناب والا راہب نے اتنی آوازہ سنیا نے حسین پاک دے سر انور تو آوازہ سنیا نے قرآن دی تلاوت دی آواز سن کے اور راہب تھلے آیا آ کے ویندہ وے سارے کوفی لا یوفی اور دنیا دے کتے آرام پہ کر دینے میرے امام پاک دے گھر والے جاگ رہے نے قرآن دی تلاوتہ ہو رہی ہیں تسبیح و تحلیل ہو رہی ہے کدھر نمازاں پڑھیاں جا رہی ہیں کدھر رب دی بارگاہ دے اندر سجدہ کیتا جا رہے ہیں راہب نے پوچھیا جناب والا اے کون ہو تسی تے کدا سر لے کے جا رہے ہو میرے پاک امام زین العابدین نے فرمایا اگر میں دسنا وا اے ظالم کمینے دنیا دے کتے مینوں مارن گے میرے تے سختی کرن گے انہاں کولوں پوچھ لو جناب والا اور راہب اگے بڑھیا انہیں پوچھا ایک کوفی نو اٹھا کے پیر دی ٹھوکر مار کے فرمایا او کہن راہب کہن لگا او کوفیو لا یوفیو انہوں تے پتہ نہیں کون نے اور پوچھن لگا او آن والیو دسو تے صحیح کتھوں آئے ہو کون ہو اے سار کدا مبارک سارے وے جدے وچوں آوازاں آ رہی ہیں تسبیح و تحلیل دی آوازاں آ رہی ہیں او ظالم بولیا تانوں کی یہ ساڈا اپنا معاملہ وے اور جناب والا راہب نے کیا اے تہاڈا اپنا معاملہ تے ہو سکدا وے پر اے سر بھی کسے عام بندے دا نہیں ہو سکدا اے سر بھی کسی عام بندے دا نہیں ہو سکتا میں پوچھنا چاہنا وا ایک ہی دا سر لے کے جا رہے ہو جدے اندروں تسبیح و تحلیل دی آواز آ رہی ہیں دڑ پتہ نہیں کتھے وے اے سر بڑا نورانی میں اے دے وچوں نور دیاں لاٹاں نکل رہی ہیں اس ویلے وہ بولیا اے محمد دے نواسے دا سارے ایک ہی دا سارے اے حسین بن علی دا سارے ایک ہی دا سارے اے نبی دی بیٹی دے بیٹے دا سارے اس ویلے کو او جناب والا راہب بولیا کہن لگا او ظالمو دنیا دے کتےو انج کیوں نہیں کہہ دیں دے اے ساڑے نبی دے دوترے دا سارے ان کیوں نہیں کہہ دیں دے اے ساڑے نبی دے دوترے دا سارے حضور دے غلاموں بڑی توجہ دا طالبہ اس ویلے اس نے راہب نے کیا پھر اس طرح کرو جی اگر حسین دا سارے اے سر مینوں دیو آج دی رات میں دی خدمت کر لا میں آج دی رات انہوں اپنے کول رکھنا با انہاں کیا نانا انج نہیں ملے گا انہاں جناب والا سودا ہو گیا اشرفیاں دیاں گے 60,000 دینار دیاں گے جناب والا سودا مک گیا میرے پاک امام علی مقام دا سر انور نیزے تو اتار کے انہاں ظالمہ نے اس راہب نو عطا کر دیتا راہب اپنے جناب والا بالا خانہ دے اندر لے گیا اور اس گرجا گھر دے اندر لے گیا واہ قربان جاما تیرے راہب تیرے مقدرہ تو جنہیں اجے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا کوئی نہیں ہے اجے تک تا وہ جان دا بھی نہیں کہ نبی دی شریعت کی ہے اجے تک وہ جان دا نہیں اے حسین ابن علی کون ہے وہ تا تورات پڑھ رہا سی خدا دی عزت دی قسم او دے مقدرہ تو 1000 اپنیاں جانا قربان کردہ
جاوا مسلمانہ توجہ چاہنا وا پھر جناب والا میرے پاک امام علی مقام دے سر انور نو سونے دے تاش دے اندر رکھے آوے اور جناب والا سونے دے تاش دے اندر رکھ کے میرے پاک امام دا چہرہ مبارک صاف پیا کردہ وے صاف کردہ پیا اور جناب والا پھر آواز آئی وے سر انور تو آواز آیا نے قرآن دی تلاوت کدھرے یاسین پڑھی جا رہی ہے کدھرے سورہ رحمان پڑھی جا رہی ہے کدھرے سورہ واقعات دی تلاوت ہو رہی ہے کدھرے سورہ کاف دی تلاوت ہو رہی ہے اور جناب والا ساری رات او بندہ سامنے رکھ کے او راہب یہودی او یہودیاں دا سردار او جناب والا پادری انہاں دے مسلک دا عالم سامنے حسین دے سر انور نو رکھ کے ساری رات حضور دی ذات تے درود پڑھدا رہیا وے اور رو رو کے یہی کہندا رہیا وے جناب والا اگر مینوں پتہ ہوندا میں اپنی جان قربان کر دیندا میں اپنا کنبہ قبیلہ قربان کر دیندا پر اس ویلے میں ہن کلا ہی ہاں میں جناب والا تانوں مخاطب ہو کے کہنا وا لا الہ الا اللہ وانا جدک محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واشہد انی مولاک میں سوائے اپنی ذات تانوں گواہ بنا کے تہاڈے نانے نو گواہ بنا کے میں کلمہ پیا پڑھنا وا اس رب تو سوا کوئی معبود نہیں تیرے نانے تو سوا کوئی اللہ دا محبوب رسول نہیں میں تانوں گواہ بنا کے اور تانوں اپنا مولا سمجھ کے گواہ بنا کے میں کلمہ پڑھ رہا وا مسلمان ہو رہا وا اور جناب والا میری کل نہ اپنے نانے تو شفاعت کروانا اج اگر میرے کول کچھ ہوندا میں تہاڈی ذات تو قربان کردا جاندا حضور دے غلامہ تے پھر ایک کون میرے کریم آقا علیہ السلام دے غلامہ انہوں نے جدو جناب والا چل دیا سویر ہوئی سر انور لے لیا اور اشرفیاں لے لیا دینار لے لے چل دیا رستے دے اندر انہوں نے آپس دے اندر تقسیم کرنا چاہیا بالکل اختصار دے نال جناب والا انہوں نے جدو وہ گٹھڑی کھولی وے وہ تھیلا کھولیا وے وہ دے اندروں اشرفیاں نکالیاں وہ تھیلیاں وچوں اشرفیاں نکالیاں وہ ٹھکریاں بن چکیاں سن انہوں نے ایک سائڈ دے لکھیا سی وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ دوسری طرف لکھیا وے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلِبٍ يَنْقَلِبُونَ ظالم لوگاں دے ظلم تو اللہ غافل نہیں ہے جو کچھ انہوں نے کیتا اور قریب ہے ظالم لوگ جیسا ظلم کیتا نے ویسا انہوں تے بھی کیتا جائے گا حالانکہ میرا رب ظلم کرن تو پا کے میرا رب کسی نے زیادتی نہیں کرتا پر خدا دی عزت دی قسم ہے جدو واری آ گئی ہے میرے نبی دے کار والے دی ادو اللہ رب العالمین نے فرمایا اے پلیتی انہاں دے نیڑے نہیں جانا ادو پلیتی نو آرڈر کر دیتا وے لیکن اے تھے کی وے فرمایا جی ہو جا تسی کیتا وے او جا تو آڈے نال کیتا جائے گا اور پھر میرے کریم آقا علیہ السلام دے غلاموں کون حسین باغے جدہ سر انور تو اتنیا کرامتہ ظاہر ہو جا پھر چل دیا میرے پاک امام دا سر انور یزید دے دربار دے اندر پہنچیا اس ظالم نے کی کیتا خود نہیں سامنے آیا سارے قافلے والے آ گئے میرے آل بیت اطہار نے میرے پاک نبی دے گھر والے نے حسین پاک دی بہن اور پاک بیبیاں نے اور پاک امام زین العابدین نے جس وقت انہوں نے سج تج کے وہ ٹول ٹمکے ویندیاں ویکھیا حضرت بی بی پاک زینب نے جڑے جملے بولے اے ایک خطبہ علیحدہ ہے پورا خطبہ 2-2.5 جمعیاں دا اے ایک خطبہ ہے میرے پاک امام دی بہن سیدہ زینب ایک نکر ہو کے فرمایا ظالموں سارے خطبے دا نچوڑ ظالموں کیتا بھی آپ پجے پٹدے بھی آپ ہو اور لوگاں دے سامنے ہو کے کر دیو میرے پاک امام دی بہن سیدہ زینب نے پھر جڑا خطبہ ارشاد فرمایا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم پھر آپ نے پہلے اپنا شجرہ پڑھیا اپنے ویر دا شجرہ پڑھیا اپنے باپ علی دا شجرہ پڑھیا کوئی آنکھ ایسی نہیں سی جڑی آنکھ
نم نہ ہوئی ہوئے، چیخو پکار ہون لگ پئی، اس ویلے یزید بڑے سج دھج دے نال، بڑے روب تے دب دبے دے نال آ کے ہاتھ دے اندر چھڑی نو اس طرح لہراندا ہویا، آ کے تخت تے بیٹھا، میرے پاک امام دے ہونٹا مبارکہ نو چھڑی لائی، حضرت زید حضور دے صحابی سامنے موجود سن، آپ دی آنکھاں دے وچ اتھرو آ گئے، آپ نے فرمایا او ظالم کمینیا کتیا دنیا دے بے غیرتا، تینوں کی پتہ ہوئے کہ اے کیڑے لب نے، اے تے او لب نے جنہاں نو اینا گناہگار اکھاں نے خود ویکھیا، میرے پاک نبی آپ اس سے دے رہے ہیں، اور میرے پاک نبی دے پیارے غلام صحابی حضرت زید نے جس وقت اتنے کلمے بولے، کہنے لگا چپ کر ہوئے، اگر تو صحابی رسول نہ ہوندا تے میں تینوں قتل کر دیندا، آپ دی اکھاں دے وچ ہنجو تیز ہو گئے، فرمایا ظالمہ دنیا دے کتیا، میں تا صرف صحابی ہاں، اے حسین تے او ہے جڑا پاک نبی دا نواسا بھی ہے، پاک نبی دی پاک بیٹی دا بیٹا ہے، تینوں وہ دا پاس نہیں آیا۔ بہرحال حضور دے غلاموں بڑے واقعات نے، اگر میں تو پہلے عرض کر چکا 6 مہینے کربلا تو پہلے جمعے شروع ہونے چاہیے دن، اور 6 مہینے بعد وچ پورا سال اگر لگے رہو تو کربلا دے واقعات ختم نہیں ہوندے حضور دے غلاموں۔ تو پھر اے کون حسین ہے؟ اے او حسین ہے جس حسین نے اپنے جناب والا نانے دے دین واسطے سب کچھ قربان کیتا، اور حسین دے پاک سر انور تو اس یزید دے دربار دے اندر بھی او کرامتاں ظاہر ہوئیاں جڑیاں میں اگر پڑھاں تو 2 جمعے بھی لگ سکتے ہیں۔ حضور دے غلاموں اس ظالم نو اتنے جملے بول کے حضرت زید اس دی مجلس کے اندر اٹھے اور چلے گئے، حضرت امام زین العابدین پاک آپ نے پھر کچھ جملے بولے جنہوں حضرت پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ آپ نے اپنے لفظوں کے اندر سمیٹیا۔ آخری جملے نے محبت دے نال سماعت فرما، سچ مچ ہو کے دل میں غم تو بھر آتی ہے آنکھ بھی، اگر سچ مچ دل وچ غم ہوئے نا تو حسین پاک دا تذکرہ کیتے آنکھاں پرنم ہو جاندیاں۔ سچ مچ ہو دل میں غم تو بھر آتی ہے آنکھ بھی، اشکوں کا سلسلہ دل مضطرب کے ساتھ کونین میں بلند ہے رتبہ حسین کا، مل کے پڑھو، کونین میں بلند ہے رتبہ حسین کا، کونین میں رتبہ، فرش زمین سے عرش تک ہے شہرا حسین کا، بے مثل ہے جہان میں کنبہ حسین کا، گونج پہ جائے سلطان دو جہان ہے، سلطان ہاں گونج پہ جائے، اندر باہر تے گونج پہ جائے، اوپر والی منزل والے پڑھو، سلطان دو جہان ہے نانا، سلطان دو جہان ہے، سلطان دو جہان ہے۔ تو یزید لائن نو پھر بھی نہ پتہ چلیا، جیڑے بندے آج یزید نو امیر المومنین تے جنتی کہیں دینے، انہاں ظالمان ہوئے پتہ نہیں لگا کہ اس ظالم نے حسین حضرت امام مسلم دی شہادت ہوئی تو انہوں پتہ نہ لگا، حضرت محمد تے ابراہیم دی شہادت ہوئی تو خبیث نو پتہ نہ چلیا، انہوں محمد دی شہادت ہوئی تو اس خبیث نو پتہ نہ چلیا۔ آج اگر حسین دا کربلا دے اندروں سر چل کے اے دے دربار دے در آ گیا تو پھر بھی چھڑی لا دیا، اس لائن نو پتہ نہ چلیا، اجے بھی کہیں دے ہو کہ حسین باغی سی تو یزید جنتی ہے، حسین پاک دا پر ملا میرے پاک نبی نے فرمایا حسین جنتی جواناں دا سردار ہے۔ اے ہو سکتا ہے کہ جیڑی بیرک وچ دشمن ہوئے اس سے وچ دوست ہو سکتا ہے۔ حضرت شیخ سعدی دا اے قول سنا کے بات ختم، حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ آپ نے فرمایا
کہ میں 2 بندے لب دیاں میری زندگی ختم ہو گئی. شیخ سعدی نے فرمایا 2 بندے لب دیاں میری زندگی گزر گئی لیکن 2 بندے مینوں نہیں لبے. کسے بندے نے کو پوچھا کہ حضور او کیڑے؟ فرمایا ایک او جن نے اللہ دے راہ تے دیتا ہوئے تے وہ بھوکا مر گیا ہوئے. جن نے اللہ دے رستے تے خرچ کیتا ہوئے تے او بھوکا مر گیا ہوئے. دوجا بندہ او جن نے ظلم کیتا ہوئے تے رب دی پکڑ تو بچ گیا ہوئے. دووے آپ فرماندے نے میں ساری زندگی نہیں لبے. تے حضور دے غلاموں حسین پاک دے قاتلاں دا انجام پھر جڑا مختار سقفی نے کیتا سی نا تے مختار سقفی بھی انہاں دے وچوں ہی سی جس نیت نال اونے کیتا بھی سی پھر او دا بھی انجام ہوئی ہویا. اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے. آمین.